پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ آزادی پسند لوکاں دے خلاف جاری کریک ڈاؤن انسانی حقوق کی سراسر خلاف ورزیاں پی ایس اے اور یو اے پی جیسے سخت اور کالے قوانین کو بغیر کسی کارروائی دے کشمیریوں دے خلاف استعمال کیتا جا رہا ہے اور کشمیریوں کو گرفتار کیتا جاندا ہے۔ آزادی دے حامی رہنماواں اور انسانی حقوق کے محافظاں اور عام کشمیریوں کو جھوٹے مقدمات وچ پھنسایا جا رہا ہے۔ حریت رہنماواں اور کارکناں سمیت ہزاراں کشمیری جھوٹے الزامات دی وجہ تھی بھارت دی مختلف جیلاں اور عقوبت خاناں دے اندر بند ہیں اور انہاں وچ کئی سارے لوکاں دی زندگیاں خطرے وچ ہیں۔ انہاں کو مسلسل جیلاں دے وچ رکھنے دی وجہ دے مختلف عارضاں وچ مبتلا ہو گئے ہیں۔ بھارت دی طرف تے منمانی گرفتاریاں دا سلسلہ رکنے دا نا ہی نہیں کہن رہا۔ یہ گرفتاریاں کشمیریاں دی جدوجہد آزادی کو دبانے دے واسطے بھارتی مودی حکومت کی بدنیتی کو ظاہر کر دی ہیں۔ بھارتی موجودہ حکومت تنازع کشمیر دے تمام پرامن ذرائع کو ختم کرنے دے واسطے تلی ہوئی ہے اور اس تنازع دے حل دی راہ دے وچ مختلف رکاوٹاں بائی جا رہی ہیں۔ کشمیریوں دے حق خود ارادیت تے جائز مطالبے کو دبانے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین کو احتیاط دے طور دے استعمال کیتا جا رہا ہے۔ ان گرفتاریاں دا مقصد ہی خوف اور ہراس دا ماحول پیدا کرنا ہے اور مقبوضہ جموں کشمیر وچ تحریک آزادی کشمیر کو دبانا ہے۔ بھارت کے ان تمام مظالم کے باوجود کشمیری اپنے آزادی اور انصاف دے واسطے ثابت قدمی دے نال ڈٹے ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی خلاف ورزیاں دے بارے وچ بھارت کو پوچھا جانا چاہیے۔ کشمیریوں دی سیاسی عقیدے دی وجہ تے گرفتاریاں بھارت تے نام نہاد جمہوریت تے دعویاں دی بھی نفی کردا ہے اور منافقت اس تے ظاہر ہوندی ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں وچ اس گل دی تصدیق کیتی گئی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں کر رہا ہے۔ انسانی حقوق تے عالمی گروپاں سے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دے بارے وچ کئی بار دنیا کو باخبر کیتا ہے۔ مودی حکومت نے کشمیری عوام دے خلاف دہشت گردی دا راج قائم کیتا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا تعلق حل طلب تنازع کشمیر دے نال جڑیا ہوا ہے۔ اگر عالمی سطح دے اوتے کشمیری عوام دی حالت زار کو اسی طرح کانڈ پیچھے سٹیا جاسی تو جنوبی ایشیا وچ امن ایک خواب بن کے رہ جاسی۔ عالمی طاقتاں دے مطالبہ کیتا جاندا ہے کہ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی عالمی ذمہ داریاں دا احترام کرنے دے اوتے مجبور کیتا جائے۔